کنا ماتم کر لیا کنا ہائے کر لئی تے سارے رو کیوں پئے ہو گالیا کھا گئی ہے جڑی ایڈی وڈی پردہ دار آئی نا رب جانے چھتی بازار ترے دربار نو گھنٹے دا نروار پونے ترے سو گلیاں ہر موڑ تے جڑا اعلان ہوندا ایو کھا گیا لی دیا دھیا نو اعلان کرنا لادا بدلے لے لو بازی دیا بہنا آگیا ہائے کر کے روما نہ لیو آخری وصیت کرن تو پہلے تمام حاضرین نو عالم اسلام نو ایک دعا دینا چاہنا جوان واسطے ایک وچ نصیحت وی اے جنہاں دی ماواں حیات ان شاء اللہ اللہ انہاں صحت سلامتی دے وے بہن کرن لگا ہائے کر کے رونا لیو مولا صحت دے وے ماں دے قدم گھٹے کرو بوسا لیا کرو اے خزانہ کدوں ہتھوں نکل جاوے کوئی پتہ نہیں لگنا وت لوندیاں رہنا ایسا نہ انج کسے سن ویکھنا نہ کسے تیری میری انج اڈیک کرنی اے انہاں پج جنہاں دیاں ٹر گئیاں تہاڈا حکم نہ کریاں ماں دی نا فرمانی نہیں کرنی اوف تک نہیں کرنی بالکل کرم مت رب دا ویکھی ماں دے ذرا راتی پیر چوم کے ذرا 20 منٹاں میں اکھاں بند کر کے بسترے چ لیٹی ویکھی ساری رات او دعاواں کردی راسی تے جنہاں دیاں ٹر گئیاں دعا کر رہے ہاں شام ہونا لیے میرا اللہ جنہاں دی اولاد سی آ جائے لے سنت سین دے پرسے چ موجود ہیں انہاں دی ماں ماں نو برزخ وچ کنیزیے شہزادیے کونین عطا فرما میرا مولا جنہاں دیاں ٹر گئیاں یاد کرو جدوں ماں ٹری وڈا نقصان ہوندا ہے دھیاں دا تقریباً پے کے مکی جاندے میں ویکھیا دھیاں جڑا ماں دے جنازے تو چر ہوندیاں وہ اس وجہ تو روندیاں کہ ساری زندگی دا رون ہکو ویری ہائے ہائے وقت کے سکے روشن پیو مر جاوے تبو وہی بند بختاں لے کوئی وی رومن جڑے ہاں نال بہناں نو لائی رکھن ورنہ زندگی اپنے اپنے راہ تے چھک کے لے جاندی ہے جنازہ اٹھدا ہے آخری وصیت پڑھن لگا سین دی جنازہ اٹھدا ہے دیاں جھڑ پاندیاں پتر قبر بنا کے ڈھیری بنا کے پھول گلاب دے پا کے نشانی لا دیندے ساری رات نیک اولاد مصلے تے رہندی ہے ماں دی پہلی رات قبر وچ فجر دی اذان ہوندی ہے پتر نماز پڑھ کے مصلے تو لہندا ہے بہنا سپارے چا کے سورہ یاسین چا کے جے پاؤ نہیں پھٹی ہوندی تے بھرا نو آدیاں جے دے نہیں چڑھیا اجے ستھر نہیں بچھیا سانو جاتا بھی کھا جڑی اممہ پسند کیتی ہے ہے کوئی شیعہ ماتم کرن والا سنی پھرا ہے کر دے جب آئے اللہ دے جہان چ واحد بنت رسول ہے جے ذات بن کے آکھے یا علی قبر بنا کے نشان مٹا چھوڑ یا علی میری قبر دا نشان دا رکھی کوئی من زہرا سین دی قبر دا نشان وکھاوے کسے جات کوئی قبر نپولین دی ویجے تہی قبر موجود ہے تے عیسائیاں فرانس آلے نے بڑی سجا کے رکھی ہوئی ہے ہزاراں سال پرانی جوانوں کئی سینکڑوں سال پرانی رسول اللہ صلی اللہ تعالی علیہ بین کر رہا تاکہ نمازی اول وقت سجدہ دے لین رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی حدیث پاک لکھی ہوئے نال گنبد خضرا امیر المومنین دا کوئی فرمان نال مولا مشکل کشا دا روزہ کربلا دی بات نال روزہ شبیر واحد بتولے جس دی تحریر ہے قبر دی تصویر کوئی نہیں اے ادھوں ہی پتہ لگنا ہے جدہ بار میں امام نے آمنا ہے دادی دی قبر تے دعا منگسی رت روسی قبر پھٹسی شکستہ پہلو نال بنت رسول باہرہ سن وطن میں پوری دنیا چے بند پڑے ہے تا تو لفظی کمال مکانو یا میرا گھر وطن ہے تو اڈے مزاج سمجھدا باہر قبر چوا سن دادی دے قدماں تے ہاتھ لا کے کہ سن دادی آنکھیں تا پہلے اس تو پوچھا جے در جلایا ہا سین اس تو پہلے پوچھا ماں جس دادی علی دے گل وچ رسیا پایا ہے اور نہ تو پوچھئے جے نہ محسن ماریا ہا رو کے کھیسی نہ پہلے محسن دے قاتل تو پوچھ نہ علی دے دشمن تو پوچھ نہ در جلان علی تو پوچھ اما پہلے کم کیڑا کرا رو کے کھیسی شام ہو گئی ہی جے آ گیا ہے چند عسکری دا ایک حسرت توڑ چڑھا دے کوئی بھید کے محمل شام دے پاسے میں نو دھی زینب بلوا دے ساچا ساچا دکھ دربار دہے
کرلاو کرلاو دعا آ رہی ہے آ درد وڈاوے ماں دے آلیاں آکھو ماں پیا دھیے اج کوئی نہیں سانو مارن والا سیدہ دا نانا دھیرول گئی ہے سیدہ دا نانا جتے رک دایا ہے جتے آگ لائیا ہے سیدہ دا نانا بدیا اتنا شور مچایا تیریا دھیا ڈر گیا روکیا دے نانا اندرو گلی دہرا بارو لوگ دروازے تے ہس گیا ہائے کر کے رونا لیا کالم دین پہ فرمے دے آئے پندرہ بندے دروازے نو دھکا مارن والے اندرو گلی دہرا آئی جڑی رول دم کر کے آ گیا بابا اج میرا بھی کوئی بھرا ہویا یا سیدہ اوکھی دعا اوکھی دعا سیا سنی بھائیو اوکھی دعا مانگ لیا کبر کھل گئی حضور کیا کہیں روائے میرے جنات دے سردار بجڑے حسن نکے نکے آت بننے انسر پھر آئے سے بین دو کمائی آت بن گیا دے نانا دعا مانگا میں نایا اما بیمار پانچ سال دا حسین درب کے آدھائے امیر گلہ میرا لیا کردہ میں دستا اما بیمار نہیں اما زخمی ہے لوگا اتنا مارے آئے نظر ہوگ گئی ہے مرحبا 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 اولے اولے آواز آدھائے نانا اما دے سہاگ نے آکھین حضور تڑپ کے آتے دعائیں نہ مگاؤ جلدی گھر جاؤ ماں مر گئی نے دسانا لے حضور آئے حسن بھجد آیا شبیر جھڑد آیا نکیاں نکیاں بائیں ودھا کے آدھے امیر بھرا غریب رلائی جا انشاءاللہ ماں نہ مر جاوے او جوانو انشاءاللہ ماں نہ مر جاوے میری سائن دے گالے چھسن بائیں پا لیا مل دی حسن رہی ہے رومی حسین دے رہی ہے جڑے ویلے حسن بائیں کڑیاں حسین آکھیا اما میں نو گال نال لا او میرے وطن نالیا حسین بائیں وٹھائیاں تے زہرا جھن پئے دیوارا چوہار آیا انا للہ حسین دیوار تے متھا مار کے آگے آج پک لگیا ہے میں کربلا دا غریبا سیدہ دے یارمان یا زہرا مرحبا مرحبا نوکرا اذان آگئی ہے آخری وین میں روے غسل کفن میری مجال نہیں جنازہ تیار علی وین کر کے آدن حسن لا کوئی سجن موں بے کھن کو رہے نہ گیا ہوئے ہولے ہولے آدھے سارے آئے پر دیڑا وڈا سجن آئے اجیتا ہی نہیں آیا او دیوار نال پنج سالہ دا حسین رونا بیٹھا ہے علی نیڑے آئین دمتی دلی کے مار کے آدھائے وطنا لے میں مسافرہ رو رو کے آدھائے مدینہ آلے میں کربلا آلا علی مٹیاں تو چاہ کے آدھر کہیں روایا میرا جنت دا سردار حسین اولے اولے آدھے حسن راج راج ملی ہے اما ہانا نہیں لیا لوہے دا دل لئی دا قابل کر لیا دن اوکھیا دا کارما زخمی ہے اجی علی دوئی گل نہیں کی دیا زہرا دا کفن کھلیا ہے بائیں بدھا کے آدھیا میرا بھجد گھوڑے کو لہن بی بی آدھیا تہرا زرمالا یا سیدہ یا سیدہ یا سیدہ اما تیرا حسین تے ادھار ہائے ہائے ادھار
اما جدا مقسم الحصا خالق دواز آیا یا علی شبیر حجال حسین درونا توحید نو گوارا نے علی حجاویا شبیر چھڑیا حسن حجاویا حسین چھڑیا کوئی منظر یاد آیا کوئی ویلا یاد آیا ایو حسین آش مرد والا وچ ہاتھا چون سالا دی زہرا خرات علمو کر کے آدھی آئی چاچا ابا جڑے آدھی آئی ارمان اجمیر ہوئے رہا سر تے ماتم دا پرسا علی جنازہ چایا ہے حسین وین کر کے آدھے اجر دے او سکھا وندہ جڑا دھی تیری لو آئیو دھے آئے زخمی زہرا ہاتھ نہ جوڑو کدی تا دنیا پچھے آ ہر کوئی خوش ہے تسی مڈیاں تے بے کر رو دے کیوں ان کو گل کھا گئی ہے رو رو کے آدھی آئی خیرات نہیں ہے میں حق اپنا دربار تو منگ دیا بھئیا میں پیو دل مدے میرا مولا ذکر اذا قبول فرما جو حاضر